پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اقلیت کسی بھی معاشرے دا حصہ ہوندیاں۔ بھارتی آئین بھی اقلیتاں دے مساوی حقوق دی ضمانت دیندا ہے۔ اسی دے پیش نظر اتھے ہر سال اقلیتاں دا تہاڑا بھی منایا جلدا ہے۔ اس تہاڑے کو منانے دا مقصد تمام اقلیتاں کو مساوی حقوق دینا ہے، لیکن بھارتی حکومت خود اپنے آئین و قانون دی مٹی پلید کر رہی ہے۔ بھارت دی تاریخ ہجے سیاہ کارنامے نال لبریز ہے، جنہاں دی تفصیل جان کے انسانیت دا سر شرم نال جھک جلدا ہے۔ بھارت وچ نہ صرف مسلمان، سکھ اور عیسائی بلکہ دلت برادری جنہاں کو اچھوت بھی آخدن برطانوی غلامی تھی خلاصی حاصل کرنا تھی بعد آج تکر اچھی ذات دے ہندوؤں دے ہاتھوں ظلم و جبر اور بربریت دے شکار ہے۔ ہندوستان دی مظلوم دلت برادری اچھی ذات دے ہندوؤں دے ہاتھوں ہرج عزت، تذلیل و تحقیر، مار کٹائی، تشدد اور عصمت دری دا سامنا کر دے آ رہے ہیں۔ اگر ڈونگی نظر نال جائزہ کیتا جو لے تے دلت کڑیاں دنیا وچ سب تھی زیادہ مجبور و محکوم ہیں۔ مودی دا ہندوستان دلت خواتین دے ریپستان وچ تبدیل ہو گیا ہے۔ انہاں دی آہو سسکیاں سننا والا کوئی نہیں ہے۔ پچھلی باری یوپی دے متھرا علاقے وچ جسم فروشی دے خلاف مزاحمت کرنا ہوتا ہے، دلت کڑیاں کو اغوا کیتا گیا اور انہاں دی چادر عصمت کو پامال کیتا گیا۔ ماہرین دا آخنا ہے کہ بھارت وچ دلت کڑیاں سب تھی زیادہ جنسی استحصال دا شکار ہیں، کیونکہ اچھی ذات دے ہندو سمجھدن کہ انہاں کو نیوی ذات دے نال عصمت دری دا حق حاصل ہے۔ سب تھی بڑی ستم ظریفی یہ ہے کہ اچھی ذات دے ہندوؤں دی طرفوں عصمت دری تھی بعد دلت کڑیاں پہلاں تے خوف نال رپورٹ ہی درج نہیں کرواندیاں، اگر کسے سوں رپورٹ درج کروا ہی دیتی تو اس کو واپس کرنا دی دھمکیاں دیتی جلتی ہیں۔ بھارت وہ ملک ہے جتھے ہر دوے تہاڑے دلت کڑیاں دے خلاف ظلم و جبر دی خبراں موصول ہوندیاں۔ ہندوستان وچ روزانہ اوسطاً 3 دلت کڑیاں دی عصمت دری کیتی جلتی ہے اور 2 کو قتل کیتا جلدا ہے۔ دلت کڑیاں دے نال درندگی دے ان واقعات کو مودی پولیس اور میڈیا اکثر نظر انداز کر دیندا ہے۔ دلت بھارت دا ایک پسماندہ قبیلہ ہے جنہاں کو ذات پات دی درجہ بندی وچ سب تھی نیویں درجے تے رکھے گیا ہے۔ ہندوستان دا دارالحکومت دہلی اس ویلے دنیا وچ ریپستان دے نام نال مشہور ہے۔ ضرورت اس گل دی ہے کہ انصاف پسند دنیا بھارت وچ نیویں ذات دی جان، مال اور عزتاں کو بچانے وچ اپنا کردار ادا کرے۔